ابو، چاچا جی، ایسے بہانے نال ہی نہانا اے۔ میل ویکھو کنی کنی چڑھی گئی۔ ہائے ماشاءاللہ، مالی ساڈا چیک کرو، شیر اے شیر۔ او چل نا۔ او کرما، توں وی چاچے کن ڈر گیا، نہاندا ہی نہیں اے۔ او میں شیر پیا آہنا تے توں گدڑ نکلنا پیا۔ السلام علیکم۔ ہاں جناب، کی حال اے؟ ٹھیک ہو؟ ہاں جناب، میں وی ٹھیک ہاں، تسی وی ٹھیک ہو؟ تے اج دی ویڈیو شروع کر دینے آں۔ تے ٹائم 2 دا وج گیا، اسی اپنی حویلی بیٹھے آں، اگے ستے، ہن جاگے آں۔ صبح پٹھے لیا کے سوں گئے تے ہن جاگے آں، مجھاں نوا لگے۔ میں کہیا چلو ولاگ ہی شروع کر دینے آں، نال تہاڈے اگے شیئر کرنے آں کس طرح مجھاں نوانے آں، کے کرنے آں۔ اسی جناب آئیں دی ولاگ بنانے نیں، مجھاں نوا چھڑیاں، فلانا کم کر چھڑ، ہور ساڈا کم ہی کونی، بندہ کے وکھائے تہانوں۔ ہن آج مجھاں نوانے آں، let's go. ہائے ہائے ہائے، چاچو جان گھر ستے نیں ایہہ۔ جے مجھاں ساڈیاں دوسری حویلی بجھیاں نیں، کٹیاں کٹیاں نوانا اے، مجھاں وی نوانیاں نیں۔ ہن آ جو پہلے مجھاں لیاونے آں، فیر موٹر چلا کے ٹھنڈے ٹھنڈے پانی سے نہانا چاہیے، نالے مجھاں نوں نوانے آں۔ لو جی، مجھاں بیٹھیاں نیں تے گرمی واہوا ہو گئی، مجھاں شودیاں دا دل پیا کردا نہان تے۔ یار، گندیاں واہوا ہوئیاں نیں۔ موسم کافی چینج ہو گیا، دن نوں گرمی ہوندی اے، دن نوں نیندر بہت زیادہ آندی اے، کیوں اسے گرمی اے نا، گرمی نیندر آٹومیٹک آ جاندی اے بندے نوں۔ ہن مجھاں نوں کھڑنے آں، نوانے آں۔ لو جی، پہلے آہ مجھ کھڑنے آں، نوانے آں، فیر دوجیاں دی واری آوے گی۔ بسم اللہ۔ چل ٹر۔ اے شاباش اے، اے شاباش اے۔ آ چاچے جان وی آئے نیں۔ سرکار موٹر ہی چلاواں گے، ٹینشن کیوں لے گئے ہو؟ موٹر چلا رہا ہے۔ مجھاں نوں واہوا چر ہو گیا کونی نوایا۔ میں کہیا اج نوا لئیے۔ چاچو جان نوں وی اج نوانا، واہوا چر ہو گیا، چاچا وی کونی نہاتا۔ ہائے ہائے، بہت زیادہ گندیاں ہوئیاں نیں۔ چاچا، تے کوچنا ہی لیا دے یار۔ او چاچا مارے دا وی۔ او پئے یار۔ اوہدا کوچنا لیا۔ آپوں لیاؤ، اپنے ہتھاں نال لے کے آؤ۔ میں نہیں لیاؤندا، لے آیا یار۔ سارا ڈر گئے ہو؟ او پئے او چاچے دا۔ او چاچے دا۔ آہو۔ لو جی، کوچنا اسی لین دا، ہن ایہدے نال مانجنے آں مائی نوں، اک صاف کر دئیے اسی۔ بھائی جان، ددھ پینا سوکھا کم اے، گوہا لاہنا بڑا اوکھا کم اے۔ ویکھ، پوچھل ماردی اے۔ مجھ وی آکھدی ہونی آ، ایہہ پاگل ہو گئے نیں، نہاندے آپوں وی نہیں ہے تے سانوں کدھر نوان ڈے پئے نیں۔ آ گرمی ہو گئی تاں نوانے آں پئے تینوں۔ ایسے بہانے چاچے نوں وی نوانا اسی۔ اے چاچا کونی نہاتے آ۔ شاباش، کھول لین دے مینوں۔ کھول لا، کھول لا چاچا، ٹائم نہیں کے۔ ٹائم نہیں تیرے کول؟ توں جانا تے منڈی تے جانا، دفتر جانا وا، ٹائم کوئی نہیں تیرے کول۔ او چاچا، منڈی تے جانا، پرسوں جانا پر۔ پرسوں جانا ہے۔ اس دو مجھاں لیاندیاں نیں۔ مجھاں دو لیاندیاں۔ اگلیاں پٹھے پیندے نہیں، نویں لیاونی اک۔ اگلیاں پیندے نہیں، مڑ نویاں لے آئی۔ اے لو جی، چاچو وی گرم ہے تے ساڈی اک مجھ نوی گئی، دوجی لیاونی آ۔ ہن اینوں نوانے آں۔ ایہہ بڑی ترہندی جے۔ اوہنوں شک پنی دے لگا یا ٹیکا لا لگا۔ او ٹیکا نہیں بھلا بئی۔ آ کھلو، تیری گرمی دور کرن لگا۔ انشاءاللہ۔ چاچا، کی ہو گیا؟ آ پانی دے، او ویکھ۔ او ویکھ۔ او ویکھ، اے ویکھ۔ او چاچا جی، ایسے بہانے نال نہانا۔ نہاندے تے تسی ہے نہیں ہے۔ میل ویکھو کنی کنی چڑھی ہے۔ بے غیرتا اوئے۔ ہائے۔ ہاں، مزہ آیا کہ نہیں تیرے؟ او گرمی چ؟ میں نہاتا یار۔ نہیں، مزہ آیا کہ نہیں، اینی گل دسو۔ اوکے، ہے مانو۔ میں کوئی نہیں، میں نہاتا ہوں۔ کتھے نہاندے ہو؟ اوئے، بے غیرتا۔ اے لو جی، چاچا نوا چھڑیا۔ چاچا نوں پورا مہینہ ہو گیا کوئی نہاتا اگے۔ اوئے ہوئے ہوئے۔ لو جی، دو مجھاں اسی نوا چھڑیاں نیں تے تیسرا بندہ اک ہور نوا چھڑیا، اوہ تسی انج ویکھ لیا۔ ہاں۔ مینوں اوہنے کہیا، میں نہاتا ہاں، 12 وجے میں تیل لایا، ویکھاں میرے سر تے۔ کتھے تیل لگے؟ تیل لگے آ۔ سکے پئے وال۔ سکے پئے وال۔ چاچا ملکڑی گیا، پچھوں جا کے مارا سو رڑکا میرے۔ او میرا تراہ نکلیا، تاں تے میں نوایا چاچا۔ رڑکا ماریا سی۔ لو جی، ہن تیسری مجھ لے کے آونے، مجھ نوا کے فیر کٹیاں کٹے نوانے۔ او چل نا۔ چل نا، توں بھڑنا ہی ہن۔ او نہ بھڑیں۔ او چل ٹر۔ لو جی، مجھاں اسی تریوے نوا لئیاں نیں، ہن کٹیاں کٹے رہ گئے نیں، اوہناں نوانے آں۔ ہن واری آ مالی دی آ گئی، چل آ مالی آ۔ ہائے ماشاءاللہ، مالی ساڈا چیک کرو، شیر ہے شیر۔ او چل نا۔ او کرما، توں وی چاچے کن ڈر گیا، نہاندا ہی نہیں ہے۔ او میں شیر پیا ایہناں دا، توں گدڑ نکلنا پیا۔ چل ہاں نہانے پتر۔ او ٹرے ہاں۔ لو جی، مجھاں مجھاں اسی نوا رہے آں، کٹیاں کٹے وی نوا رہے آں۔ ہن واری اگے پٹھے پان دی، پٹھے پانے نے واحد صاحب نے، میرا کزن ہے۔ ہاں جی، آ واحد ہے تے آ پورا کم کوس ہے، ویکھو کی بنے، انگریز بنے آ پورا۔ چل بس ہن پٹھے پا، ہن تیری واری ہے۔ توں وی ایتھے انگریزی بابو بنے آ۔ تھلوں رکھ کے مکس کر کے آون دے مٹھے لونے سارے۔ ایہناں نال لانا ٹوکرا۔ ایتھے پلی کوئی نہیں، کوئی پلی چ پا کے سٹنے آ، جلدی ہو جدی۔ ایتھوں ہی شروع ہو جا، ایتھوں شروع ہو جا، ایہہ کھرلی ساری بھرنی آ نا۔ لو جی، مجھاں کے پٹھے پے گئے نیں، ویکھیا جی کھرلی۔ ہاں جی، ایہہ لگیاں نیں کھان تے نخرے ای کردیاں نیں پیاں۔ بس بس، ہن پانے آں گاواں اگے۔ چلو مڑیا گاواں اگے سٹ۔ کہندا میں۔ ہاں جی، پہنچے ہو؟ پہنچے ہاں۔ ہاں جی، چاچا جی، کی حال ہے؟ نہاتے ہو اج؟ جی ہاں، اج تھوڑی آئی۔ اتھے ما سکون آ گیا چاچے نوں۔ سکون آ گیا۔ کپڑے ٹھیک ہے نا؟ چاچا آیا جناب 2 وجے، آہندے نیں گرمی لگی، نواؤ مینوں۔ آ جا۔ اسے ٹائم پیر تھلے کیتے نیں۔ مینوں کہندا، مانجھا کھول کے جا ادھر آ۔ میں ادھر پھڑ کے پیر، کہندا، اتھے آندا توں وی۔ چنگا۔ صحیح نہیں ہو گیا، وال ویکھ کڈے سوہنے۔ کالا فلا چاچا کے جوان ہوئے، اک واری ایویں ویکھو۔ عید تے کرے لاواں گے، کی خیال ہے؟ میں نہیں لاندا کلف، نہیں۔ پتہ نہیں کی سوچدے رہندے نیں، ٹینشن کھا گئی چاچے نوں۔ ٹینشن کیہڑی کھانی نوں، ہن وال چٹے ہی ہونے نیں، عمر ہو گئی کرم والے۔ میں چاچا، کنی عمر ہو گئی ہے، دس ہاں کوئی۔ مینوں کوئی نہیں پتہ۔ ہاں۔ مینوں کوئی پتہ کنی ہے۔ نہیں، فیر وی دسو تے سہی، کنی عمر جی؟ عمر نہیں دسی دی۔ عمر نہیں۔ لیان جی گل، گھوڑیاں دی تے جنیاں دی کوئی عمر نہیں ہوندی، ہے نا؟ عمر نہیں ہوندی۔ اوہ کھلی عمر ہوندی ہے۔ اوہ کھلی عمر ہوندی ہے۔ 1 سال عمر ہے۔ ہیں، کنی عمر ہے؟ سال ہے۔ کنی جی؟ 25 سال؟ چلو، تہانوں سکول داخل کرانے آں کوئی فیر۔ ٹینشن میں کاہنی لینی ہے، مینوں؟ نہیں نہیں، ٹینشن ہے چاچے نوں، سوچدا رہندا اندر وڑ کے۔ پتہ نہیں کی گل ہے، اوہ تے پیا آہندے نیں مینوں وکھریاں کرو۔ اچھا۔ نہیں، نہیں، نہیں۔ پتہ نہیں، آہندے نیں میں ویہلی رہنا، تسی شغل لگیا ہوندا نا، تاں واسطے۔ اچھا، میں سمجھا پتہ نہیں وکھ ہونے۔ رکھنا یار، تاں ماڑا ہو گیا۔ ماڑے ہوئے، اسی وی جناب رکھنے آں روزے کے۔ ہاں۔ ہیں؟ روزہ لگ جاندا نے نا، روزہ لگ گرمی ہو جاندی ہن۔ روزہ چنگا بھلا لگیا نے کہ آہندے نے صبح کونی رکھنا۔ گیا آہندے نے پئی صبح کونی رکھنا میں۔ اج تے پتر توں رکھ لیا، صبح نہیں رکھنا۔ اج اینی کو گرمی لگ گئی ہے۔ لو جی، اسی اپنے کماد ول آئے آں۔ میں کہیا کماد دی کیڑ لئیے، کیسا ہویا۔ کماد ساڈا مک گیا، تھوڑا کو رہ گیا، گٹھے ویکھیا جے کھڑے آ بس تھوڑا جیہا۔ تے دوسرا ایہہ پچھوں چنگا جمدا پیا۔ تے میرے ذہن نال کماد نوں گوڈی کرنی چاہیدی اک واری، تے تاں ہی کماد ہونا، اونج نہیں کماد ہونا ہے۔ ہاں میں چاچا جی، گوڈی کرنی چاہیدی ہے کہ نہیں اینوں کماد نوں؟ او چھڈ پراں، گوڈی کرنی چاہیدی ہے، میرے کول نہیں ہوندی گوڈی۔ او چاچا، ہے نہیں جھٹ جھٹ لا کے بندہ گوڈی کر لیندا۔ جھٹ گوڈی لا کے، توں رہن دے، توں نواں شیطان پنا نہ کر۔ نواں شیطان پنا نہ کر۔ مطلب گھر جا کے آکھیا حاجی ہوراں نوں گوڈی ہونی چاہیدی کماد نوں۔ اے لو جی، چاچے نوں اپنی پریشانی بن گئی کہ سانوں نہ گوڈی کرنی پے جے۔ چل ہاں چاچا، میں جا کے حاجی نوں آہنا وی کماد گوڈی منگدا پیا تے دو کہیاں لیپو تے گوڈی کریے۔ ویکھو جی، پچھوں کماد ساڈا چنگا جمدا پیا، بارش ہو گئی اے تے ٹھیک ہو گیا نظام ایہدا۔ آ تے چاچا ساڈا ریڈی اے گوڈی کرنے واسطے۔ تینوں میں کرانا گوڈی، آپ ہی کرنا گوڈی، میں کوئی کرنی گوڈی۔ او چاچا، کیوں نہیں کرنی ہے؟ شیطان پنے کردا پھر نویں۔ نویں شیطان پنے۔ گوڈی کرنی ہے۔ او چاچا، گھنٹہ گھنٹہ وی لائیے نا صبح صبح آ کے تے گوڈی ہو۔ مہربانی کر۔ توں گھر جا کے حاجی نوں نہ آکھیں میں کماد گوڈی منگدا ہے۔ انہاں نے گوڈی کرو۔ لو جی، ایہہ وی کماد ساڈا چنگا ہے۔ گوڈی کرنی چاہیدی ہے۔ اے لو، گوڈی والے کھڑے نے سرہانے۔ آہو، تینوں میں دسنا۔ گوڈی والے۔ چاچا، ادھر ہتھ ببی بننے تے سکون نال واولے۔ آ کھلا نظام، کھیتاں چ اپنی بہن دی چس ہوندی جے۔ اتھے آ چاچا اوئے۔ شاباش۔ ادھر آ، گوڈی صبح کرنی، ہن نہیں کرنی بہرحال۔ ہاں، صبح میں تینوں کرانا، صبح کرنی ہے گوڈی۔ اللہ، صبح کرن دا جا جانا۔ ہاں، کوئی کرن دا گوڈی صبح۔ او چاچا، رل کے کرنی ہے دونے کے۔ رل کے کرنی ہے۔ ادھر آ، اس پلے، ادھر آؤ نا سرکار، اس پلے آؤ۔ تینوں میں کرانا گوڈی۔ ہیں؟ او کوئی نہیں کرنی گوڈی، گوڈی کرنی ہے۔ جا، توں ویلے شیطان پنے نویں دا کریا کر، نویں نویں شیطان پنے کردا رہنا۔ میں جناب جا کے شامی حاجی نوں دسنا ہے کی آ گئی چیز۔ حاجی نوں دسنا، جا، جا کے دس حاجی نوں۔ آ کے بولی کھول لیا جی اپنا۔ ہاں۔ میرا تراہ کڈھ چھڑیا نے۔ تراہ کڈھیا نے۔ تیرا تراہ نکلدا ای رہندا۔ اچھا۔ اوہ کتھے مندا ای نہیں پیا تہاڈی گل، ویکھو۔ اوئے۔ اوہ نس گیا جے۔ ویکھو، کتا تہاڈی گل نہیں مندا، میرے تے تسی رعب پاندے رہندے او۔ رعب پاندے رہندے او۔ میں نہیں تیرے ساڈے جناب مہمان چلے گئے نیں، جنہاں نوں کل وکیل وکیل پیا آہندا اے، جناب اوہ وکیل نہیں ہے۔ تے اوہ کیوں اسی کئیاں بھراواں میرے کول پچھیا، واقعی وکیل نیں؟ جناب اوہ وکیل نہیں ہے، اوہ کزن نیں میرے، تے بس انج مذاق نال۔ جکنا چاچے نال میں پیار کرنا نا، تے سیم پیار اوہناں نال کرنا، اوہناں نال شغل میلہ لائی رکھی دا، رونق میلہ بنائی رکھی دا، انج ای ٹائم گزردا اے کہ اسی کی کرنا اے۔ جھٹ کوئی چاچے نوں تنگ کر لئی دا، جھٹ کوئی فلانے نوں تنگ کر لئی دا۔ اپنے تنگ ہوندے نیں، دوجیاں نوں تے تنگ کرن ہوندا ای نہیں نا، ہے نا چاچا؟ ہاں۔ ہاں، بس چاچے نے صبح گوڈی کرنی اے ضرور۔ ہاں، تینوں میں کرانا گوڈی۔ او کرنی اے گوڈی، چاچا، کی کرنا اے۔ لو جی، اسی حویلی جا رہے آں تے چاچو جان ویکھو پٹھیاں چ وڑے جے، ٹہلدے نیں پئے۔ چاچا، ادھر باہر بنے تے آ جانا۔ ہن تاں بڑا مزہ آوندا پٹھیاں دا۔ ریت پئی ہووے نا۔ اچھا۔ تے آکھی دا دل کردا بڑا، سر آکھی دا بھجن تے۔ ہاں، پٹھیاں بھجن تے۔ ہاں، ہن تاں بڑا مزہ آوندا پٹھیاں دا۔ صحیح، مزہ نال اوہ ہے تے پٹھے چاچے عارف دے جے، تے اوہدا پتہ ہے جے نا چاچے عارف دا رولا پائے دا۔ ہن تاں دل کردا، ہاں، لیٹن تے۔ ہاں؟ ہن تاں دل کردا پٹھیاں وچ لیٹن تے۔ ہلا لیٹ لو فیر پٹھیاں چ۔ ہاں۔ ہن تاں بڑا مزہ آوندا۔ واقعی جناب، پٹھیاں چ بھجن دا مزہ آوندا، پر پٹھے چاچے عارف دے، ایہناں نے مزہ چنگا دوانا اے سانوں صبح۔ عارف دا پتہ ہے ای نا۔ اوہ صبح نچھاں آؤندیاں سانوں۔ لو جی، ٹائم پورے 6 دا وج گیا، روزے کھلن نوں تقریباً 10-15 منٹ ہے نیں۔ اسی جا کے نہانے دھونے، کپڑے شپڑے چینج کرنے آں تے اج دی ویڈیو ایتھے ختم کرنے آں۔ انشاءاللہ صبح ملاں گے اک نویں ویڈیو چ، اپنا خیال رکھیو۔